حضرت ادریس نبی نے کئی کم ایجاد کیتے، کئی فن ایجاد کیتے۔ سب تو پہلے قلم تراش کے قلم دے نال لکھنا حضرت ادریس نبی نے ایجاد کیتا۔ علم طب حضرت ادریس نبی نے ایجاد کیتا۔ زمین تے شرک شروع ہویا بندیاں دی پوجا تو، انساناں دی پوجا تو ایتھے، پر فرق صرف اتنا سی او کھڑی کر کے مورتی بنا کے سامنے کھڑی کر کے پوجا کرتے سن۔ آج تھوڑا جا فرق پیا اینا قبر چ دب دیندے نے تے پھر سجدے تو سجدہ، او جے توحید دا اعلان کرن دے نال جھگڑا پیندا تے پے جائے، لڑائی پیندی ہے تے پے جائے، اسے دی پگڑی ڈگدی ہے تے ڈگ جائے، اسے دی وزارت صدارت امارت جاندی ہے تے ٹر جائے، اللہ ذوالجلال دی قسم نے اسی نبیاں دے منن والے یا نبیاں دی سنت تے عمل کر کے رب دی توحید دا اسا اعلان کرتے ہی رہنا ہے اور شرک دا لک اسا توڑتے ہی رہنا ہے۔ کہو انشاءاللہ۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ جھوٹیاں گلاں کر دینے آندے بابے بھی چولیاں پر دینے ساڈے ڈبے بیڑے تر دینے کمیں قدر پلائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی جو لڑ لگیاں سو تر گئیا تے پار سلامت گئیا اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیا۔ سبحان اللہ و بحمدہ، انو اپنا ذکر بنا لو۔ ابا جی فائدہ کی ہوئے گا؟ فائدہ سن کے تڑپ جائیں تے محبت دا اظہار کری۔ اللہ دے نبی آندے میں روح زمین تے جنوں بھی رزق ملتا ہے اے دی برکت نال ملتا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ عَلَيْكَ مِنْ قَبْلُ وَرُسُلًا لَمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا۔ اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا چھٹا سپارہ سورۃ انعام سورہ نساء۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔
احباب و حاضرین، سیدنا حضرت آدم علیہ السلام دا تذکرہ سماعت فرما چکے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے جناب نوح علیہ السلام تک دا درمیانی فاصلہ ایک روایت مطابق 1000 سال دا۔ صحیح البخاری دی روایت دے مطابق حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ آدم علیہ السلام تو حضرت نوح علیہ السلام تک دا درمیانی فاصلہ 10 قرن نے۔ ایک قرن 100 سال دا ہوندا ہے، یعنی کہ 1000 سال دا فاصلہ، اور ایک روایت کے مطابق 5000 سال دا فاصلہ ہے۔ اس دوران اللہ دے 2 نبی دنیا تے تشریف لے آئے، ایک حضرت شیس علیہ السلام اور حضرت ادریس علیہ السلام۔ حضرت ادریس علیہ السلام دا تذکرہ قرآن اندر بھی ہے اور صحیح احادیث اندر بھی ہے، جبکہ حضرت شیس علیہ السلام دا تذکرہ قرآن وچ بھی نہیں اور کسی صحیح حدیث وچ بھی نہیں۔ بعض مفسرین نے، مؤرخین نے تفسیراں دے اندر، تاریخ دیاں کتاباں اندر اور کچھ بنی اسرائیلی روایات دے اندر یہ تذکرہ ملتا ہے کہ حضرت شیس علیہ السلام بھی اللہ دے نبی سن۔ قرآن دے وچ تذکرہ نہ ہونا اس بات دی دلیل نہیں کہ نبی وہ آئے ہی نہیں، کیونکہ اللہ دے 1,00,000 تقریباً 24,000 انبیاء دنیا تے تشریف لے آئے۔ کنے نبی 1,00,000 تے؟ بولو ذرا، گل سمجھ آئے گی انشاءاللہ، کو گل پیڑ پلے پہ گی۔ اللہ دے کنے نبی دنیا تے آئے؟ 1,24,000 تے قرآن دے اندر تذکرہ صرف 25 انبیاء دا۔ کنے؟ صرف 25 انبیاء دا تذکرہ قرآن دے اندر نام لے کے اللہ نے کیتا ہے۔ باقی جڑے نبی سن ان اے مطلب نہیں کہ او نبی آئے ہی نہیں۔ اللہ نے کسے دا تذکرہ کیتا ہے، کسے دا نہیں کیتا۔ جنہ دا ذکر کیتا ہے حضرت آدم علیہ السلام، حضرت نوح، حضرت ادریس، جناب ابراہیم، جناب اسماعیل، حضرت اسحاق، حضرت یعقوب، حضرت یوسف، جناب لوط، جناب ہود، حضرت صالح، جناب شعیب، حضرت موسیٰ، جناب ہارون، داود، سلیمان، ایوب، حضرت یسع، جناب ذوالکفل، یونس، حضرت الیاس اور حضرت زکریا، حضرت یحییٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، اے 24 نبی نے تے 25 نمبر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے 25 انبیاء نے جنہ دا تذکرہ اللہ نے اپنی پاک قرآن کتاب دی اندر کیتا ہے۔ باقی انبیاء جڑے نے نا او آئے نے لیکن انہاں دا تذکرہ نہیں کیتا، اور اس بات دی
دلیل کی ہے؟ اس بات کا تذکرہ اللہ نے خود قرآن بنا دیتا ہے، خود اللہ نے اپنے نبی تے قرآن نازل کر دیتا ہے۔ ذرا سن لیا جے اللہ دا قرآن۔ میں چاہواں گا انشاءاللہ الرحمن اج دے اس خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر میں تواڈے سامنے 3 انبیاء دا تذکرہ کرا۔ ذرا جاگ کے بیٹھیا جے تے پوری توجہ دے نال بیٹھیا جے، یہ باتاں ذرا ذہن نشین کر کے لے جایا جے۔ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، آوازوں دیے اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرما دینے وَرُسُلًا قَدْ قَصَصْنَاهُمْ عَلَيْكَ مِنْ قَبْلُ وَرُسُلًا لَمْ نَقْصُصْهُمْ عَلَيْكَ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا۔ اللہ فرما دینے کئی رسول ایسے ہیں، کئی رسولاں دا تذکرہ میں تواڈے تے کر دیتا ہے، تے کئی ایسے رسول نے ہیں او بھی سچے نبی پر انہاں دا تذکرہ میں تواڈے کو نہیں کیتا۔ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، تے میں حضرت موسیٰ نبی نو اپنا کلیم اللہ بنایا۔ انہاں دے وچوں تذکرہ حضرت جناب شیس علیہ السلام دا، حضرت آدم علیہ السلام، میں دسیا سی نا کہ حضرت آدم دے 2 بیٹیاں نے آپس وچ لڑائی کر کے قابیل نے حابیل نو قتل کر دیتا، تے اللہ نے انہاں دے بدلے اندر تحفے دے طور تے اللہ نے ایک بیٹا حضرت آدم نو عطا کیتا، تے او دا نام انہاں نے شیس رکھیا۔ شیس دا معنی اللہ دا تحفہ، اللہ دی عطا، حضرت شیس رکھیا۔ اور حضرت شیس علیہ السلام ابن حبان دی روایت ہے، اگرچہ او دے کلام ہے کہ اللہ نے حضرت شیس علیہ السلام تے 50 صحیفے نازل فرمائے سن۔ اللہ نے حضرت شیس نو پیدا کیتا، انہاں نے اپنا وقت گزار کے دنیا تو چلے گئے۔ حضرت جناب ہونا وقت گزریا، ٹائم گزریا۔ میں یہ بھی دسیا سی کہ جدوں دوواں دی آپس وچ لڑائی ہو گئی تے حضرت آدم علیہ السلام نے قابیل دی اولاد دے نال بائیکاٹ کر دیتا کہ ہن ملنا نہیں، آپس وچ ملاقات نہیں ہو سکتی۔ 100 سال تقریباً گزرے، حضرت آدم علیہ السلام دنیا تو رخصت کر گیا، حضرت حوا علیہ السلام ماں جی حوا دنیا تو چلیا گیا۔ ہن قابیل دی اولاد تے حابیل دی اولاد آپس وچ ملن لگ پیا، آپس وچ انہاں دے تعلقات بن گئے تے پھر چنگیاں وچوں مندے، مندیاں وچوں چنگے پیدا ہون لگ پیا۔ اے صحبت دا بڑا اثر ہوندا ہے، اپنی صحبت دا خیال کریا کرو۔ جدوں گندے لوگ دنیا تے آ گیا لیکن اجے شرک نہیں سی ہویا، حضرت آدم علیہ السلام تو لے کے 10 صدیاں تک روئے زمین تے کسی نے شرک نہیں کیتا، لیکن چھوٹے موٹے گناہ ہوندے رہے۔ اللہ نے انہاں لوگاں دی ہدایت واسطے اپنے نبی جناب ادریس علیہ السلام نو بھیج دیتا تے ادریس نبی دا تذکرہ قرآن دے اندر کر دیتا۔ 2 مقامات تے اللہ نے حضرت ادریس علیہ السلام دا ذکر کیتا۔ پہلا مقام سنیا جے ذرا، اللہ فرماتے ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ سارے ذرا کہو پیار۔ اللہ فرماتے ہیں ادریس علیہ السلام میرے سچے نبی سن، ادریس سچے نبی سن، نبی سارے ہی سچے سن، حضرت آدم بھی سچے، جناب شیس بھی سچے، حضرت ادریس بھی سچے، ابراہیم، اسماعیل، موسیٰ، عیسیٰ سارے نبی سچے، آمینہ دے لال بھی سچے، بلکہ سچیاں دے امام بن کے آئے۔ نبی سارے سچے، نبی
دے سارے صحابی، بولو سارے صحابی سچے، سارے صحابی سچ بولن والے تے سارے وہابی۔ ہن دسو صحابی سچ بولن والے، وہابی ایتھے اس مسئلے جے نہ کو سنی ہے نہ کو وہابی ہے، جدہ جتھے دا لگدا دب کے رکھ بھئی۔ اللہ دے نبی سارے سچے، نبی دے سارے صحابی سچے، اللہ سانو بھی سچ بولن دی توفیق عطا کر دے۔ اگے بندے سچ بول لیندے سن، جدوں دا آیا نا موبائل ہوندا پتہ نہیں کاڑے میں بس آ گیا تواڈے کول ہی آ گیا۔ اللہ سچ بولن دی توفیق عطا فرما۔ اللہ فرماتے نے حضرت ادریس علیہ السلام سچے نبی سن، وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، اللہ نے انہاں نو بلند درجہ عطا فرمایا۔ دوسرا مقام اللہ فرماتے ہیں وَإِسْمَاعِيلَ وَإِدْرِيسَ وَذَا الْكِفْلِ كُلٌّ مِّنَ الصَّابِرِينَ وَأَدْخَلْنَاهُمْ فِي رَحْمَتِنَا إِنَّهُمْ مِنَ الصَّالِحِينَ۔ دو مقام تے تذکرہ حضرت ادریس نبی دا کیتا۔ آقا جگان دے پیر میرے تے تواڈی آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے جدو میں معراج تے گیا، ادھر ویکھیا جے ذرا، آقا معراج تے گئے نے، پہلا آسمان تھلے نبی پاک اتے، دوجا آسمان تھلے میرے آقا اتے، تیسرا آسمان تھلے میرے نبی دی شان جے میرے تواڈی آقا دی، تیجا آسمان تھلے نبی پاک اتے، چوتھا آسمان تھلے نبی پاک اتے، اور ستے زمینہ تھلے، ستے آسمان تھلے آمینہ دلال، ستا آسمانہ تو اتے تے نبی پاک تو اتے کوئی ہے تے کائنات دا رب خدا سے تو کم ہے، اور سب سے زیادہ دو عالم میں اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، وہ ذرا اجے تو میں گل شروع کر لگا، تسا پیار کرو نا محبت دا ذرا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، ستا فلکاں نو چیر جا پار پہنچی، باج میرے محمد اوتھے جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ آقا فرماتے نے میں چوتھے آسمان تے گیا، میری ملاقات حضرت جناب ادریس نبی دے نال ہوئی۔ اے دا معنی وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، اور حضرت ادریس نبی نے کئی کم ایجاد کیتے، کئی فن ایجاد کیتے۔ سب تو پہلے قلم تراش کے قلم دے نال لکھنا حضرت ادریس نبی نے ایجاد کیتا، علم طب حضرت ادریس نبی نے ایجاد کیتا، اور حضرت ادریس نبی اینا رب دا ذکر کر دے، اے سلائی دا کم کر دے سن، درزیو اے سلائی دا کم کر دے سن، کپڑے سین دا کم کر دے سن، تے ہر ایک تروپا لاندے، ایک ٹانکا لاندے، ایک ٹانکا لاندے تے پڑھ دے سبحان اللہ، کہہ دے ہو
وہ ہر ٹانکے تے پڑھ رہے ہیں سبحان اللہ، اسی اونج بھی نہیں پڑھتے، ایک ٹانکا لاندے تے آندے سبحان اللہ، دوسرا ٹانکا لاندے تے فرماندے الحمدللہ، تیسرا ٹانکا لاندے تے فرماندے اللہ اکبر۔ اینا رب دا ذکر کرن والے وقت گزریا، ٹائم گزریا، اے بھی اللہ نو پیارے ہو گئے، ہن وقت گزریا، ٹائم اجے رب دی زمین تے رب دے نال کسے شرک نہیں سی کیتا، چھوٹے موٹے گناہ ہوندے سن لیکن اللہ دی زمین تے مشرک کوئی نہیں سی۔ حضرت جناب ادریس دنیا تو چلے گئے، اور برے لوگ دنیا تے آن لگ پے جڑے گناہ کر لگ پے، اللہ نے انہاں دی ہدایت واسطے جناب نوح علیہ السلام نو دنیا تے بھیج دیتا، عراق دی اندر نبی بن کے مبعوث ہوئے تے 43 مرتبہ اللہ نے حضرت نوح نبی دا قرآن چے ذکر کیتا ہے۔ ہن وقت گزریا، ٹائم گزریا، اللہ دی زمین تے شرک دا آغاز ہون لگا۔ میں دسیا حضرت آدم علیہ السلام تو لے کے 10 صدیاں تک کسے نے رب دے نال شرک نہیں سی کیتا، چھوٹے موٹے گناہ ہوندے رہے لیکن مشرک کوئی نہیں سی۔ ہن شرک دا آغاز ہون لگا تے ویکھیا جے شرک دا آغاز کیویں ہویا، 5 نیک بندے، 5 اللہ دے ولی بندے دنیا تے آئے، ود، سوا، یغوث، یعوق تے نصر، اے 5 بندے دنیا تے آئے، اے مسجد چ اوندے سن، رب دی عبادت واسطے اوندے سن، آپ بھی آندے تے اپنے بچیاں نو بھی لے کے اوندے۔ اسے واسطے اسی آنا کلے کلے نہ آیا کرو، وہ دوستاں ساتھیاں نو لے کے بھی آیا کرو تاکہ انہاں تک بھی پیغام پہنچے۔ اسے ایک دی اصلاح ہو گئی تہاڈا بھی کم بن جائے گا تے میرے فقیر دا بھی بھلا ہو جائے گا، کسے دا عقیدہ صحیح ہو جائے گا، کوئی نمازی بن جائے گا۔ اللہ سانو آپ بھی آن دی تے اپنے بچیاں نو بھی تے یارہ دوستاں نو بھی لے آن دی توفیق عطا فرمائے۔ ذمے لے لئیے نا، جے کوشش کر لیے تے پھر کوئی مشکل نہیں۔ اے آپ بھی مسجد دے اندر آندے، آپ بھی رب دی عبادت کر دے، 5 بزرگ تے جناب ان اپنے بیٹیاں نو بھی لے کے آندے۔ وقت گزریا، اے واری واری کر کے 5 بزرگ دنیا تو چلے گئے، فوت ہو گئے۔ ہن انہاں دی اولاد اللہ دی عبادت کردی سی تے انہاں دا دل نہیں سی لگدا، انج کر کے مسجد ہی آندے اے او جگہ ہے جتھے ساڈا بابا ود بیٹھا ہوندا سی، ایتھے سوا نماز پڑھدا سی، ایتھے فلانا بیٹھدا سی، ایتھے فلانا بہندا سی، تے شیطان نو موقع مل گیا، شیطان نو موقع مل گیا، انہیں نا جناب لمبا سارا چولا پا کے اج میں اج کل کئیاں نے پائے ہوندے ہیں، گلاں چ گل چ تسبیحاں، کوڈیاں من کے تے پورا صوفی بن کے نا انہاں دے کول شیطان آ گیا تے آندا کیوں پریشان ہو؟ اے جی پرے بابا جی پریشان اس واسطے ہاں، ساڈے بزرگ ہوندے سن او بھی رب دی عبادت کرتے سن تے ساڈا بھی دل لگا رہندا سی، ہن او چلے گئے تے ساڈا دل نہیں لگدا۔ او آندا میرے کول ایک نسخہ ہے، میرے کول ایک ترکیب ہے، اب کو شرک شروع ہون لگا، میرے کول ایک ترکیب ہے، جی دسو کی ہے؟ کہن لگا کہ انہاں دیاں 5 مورتیاں بنا لو۔ کی بنا لو؟ مورتی، انہاں دیاں 5 مورتیاں بنا لو، انہاں دے 5 مجسمے بنا لو، تے جدوں نماز پڑھن واسطے آؤ آ کے تے مسجد دے اندر عبادت والی جگہ تے ایک سائڈ تے انہاں دیاں مورتیاں رکھ دیو تے تانوں انج لگے گا کہ جویں او بھی سانوں ویندے نے پے، انہاں دی عبادت نہیں کرنی، عبادت کیدی کرنی ہے؟ اے کون کہہ رہا ہے؟ شیطان۔ کون کہہ رہا ہے؟ اب دیکھو وال فریب لا کے نا شرک دی طرف لوگاں نو لے آنا چاہندا ہے، اے جی مورتیاں بنا لو، عبادت ہے تسی رب دی کرنی ہے، انہاں نو ویندے رہو گے چلو تہاڈا دل لگا رہے گا۔ او کہن لگے اے تے بڑی چنگی گل ہے، لو بنا کے لیا دیو۔ لے پھر اے بھار کون چکے؟ مورتیاں بنانا لا نہ میں کا دے واسطے ہاں،
میں ہی لے کے بنا کے لے آیا تے سامنے مورتیاں رکھ دیتیاں. ہن اے ولی اے لوگ آندے اللہ دی عبادت کردے انہاں نو ویکھ کے انہاں دا دل لگا رہندا. اے وقت گزریا ٹائم گزریا اے لوگ جدوں دنیا تو چلے گئے اگلی انہاں دی نسل آئی انہاں دی اولاد آئی انہاں نے سمجھیا کہ ساڈے باپ دادا تے عبادت ہی انہاں دی کردے سن ساڈے پیو دادے تے سجدے انہاں نو کردے سن. انہاں نے رب نو چھڈ کے انہاں دی پوجا شروع کر دیتی انہاں ولیاں دی عبادت شروع. کئی آندے نے او جڑے مشرکین مکہ او پتھر بناندے سن نا او انساناں دے نہیں سن انسان دی نہیں سی. آ ویکھو روئے زمین تے شرک شروع ہویا بندیاں دی پوجا تو انساناں دی پوجا تو ایتھے پر فرق صرف اتنا سی او کھڑی کر کے مورتی بنا کے انج سامنے کھڑی کر کے پوجا کرتے سن. اج تھوڑا جا فرق پیا انہاں قبر چ دب دیندے نے تے پھر سجدے تو سجدہ فرق ہے نا تے نال دے ملک ٹر جاؤ او کھڑی پوجدے نے اے گل اوتھے ہی او سامنے رکھ لیندے اے آندے دب دیتا جنی دیر تک جیندا سی کچھ نہیں سی کرتا مر گیا مشکل کشا بھی ہو گیا حاجت روا بھی ہو گیا تا ہی آندے نے جیندا لکھ دا تے مویا. پھر انہوں نے انہاں دی پوجا شروع کر حضرت جناب انہاں دی پوجا شروع ہو گئی رب دے نال شرک دا آغاز ہو گیا. اور جدوں مشرک زمین تے آ گیا اللہ نے انہاں دی ہدایت واسطے حضرت جناب نوح علیہ السلام نو اپنا نبی بنا کے دنیا تے بھیج دیتا تے نوح نبی دنیا تے اوندے نے تے آ کے کی آندے نے لو ہن ذرا قرآن سن لو. اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ أَلِيمٍ. حضرت جناب نوح علیہ السلام تشریف لے آئے آکے اس قوم نو فاز کیتی خطاب کیتا او میری قوم اللہ دی عبادت کرو رب دے نال کسے نو شریک نہ کرو. حضرت نوح نبی نے انہاں نو اللہ دی عبادت دی طرف بلایا. ان وقت گزریا ٹائم گزریا نوح نبی نے رب دی توحید دا اعلان کر دیتا تے او کی آندے نے اے حضرت نوح نبی آندے نے میں تواڈے کولوں کسے اجر دا کسے مزدوری دا سوال نہیں کردا تے میں اے بھی نہیں آندا کہ میں رب دا فرشتہ وا تے میں اے بھی نہیں آندا کہ میں دستگیر ہاں میں اے بھی نہیں آندا کہ میرے کول اللہ دے خزانے نے. نبی حضرت نوح کہہ رہے ہیں قرآن چ لکھیا تے جدوں قرآن دی واضح آیت تو پتہ لگا کہ نبی نوح دستگیر نہیں تے مل کے بولو اور کوئی بھی دستگیر ہو سکدا اور کوئی نہیں ہو سکتا. آندے نے میں دستگیر نہیں میں اے نہیں آندا میرے کول اللہ دے خزانے نے اور میں تانوں اس رب دی طرف بلانا وا تے قوم دے لوگ کی آندے نے وقالو لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواع ولا یغوث ویعوق ونسرا. آندے نے اسی تیرے پیچھے لگ کے انہاں نو چھڈ سکدے تیری گل من کے انہاں دی پوجا چھڑ دئیے ساڈے کولوں انج نہیں ہوندا اے جی ساڈے کولوں انج نہیں ہو سکدا اسی انہاں دی عبادت نہیں چھڑ سکدے انہاں دی پوجا پرستش نہیں چھڑ سکدے. حضرت نوح نبی نے بڑا سمجھایا دن بھی سمجھایا رات بھی سمجھایا او میری قوم رب دے نال شرک نہ کرو رب دے نال شرک نہ کرو. شرک کرن والا بندہ دنیا تے بھی تباہ آخرت دے اندر بھی تباہ. رب
رب دے نال شرک نہ کرو. اے آندے نے نہیں نہیں اسی تیرے پیچھے لگ کے اپنے ولیاں نو نہیں چھڑ سکدے. حضرت نوح نبی نو وقت گزریا ایک دن کیا لگے اے نوح آندے نے قالو یا نوح گل سنیا جے قالو یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا فأتنا بما تعدنا ان کنت من الصادقین. اے نو تے ساڑے نال جھگڑا کرنا ہے, اے نو تے ساڑے نال لڑائی کرنا ہے. اور ایمان نہ میرے ویکھ کے ذرا دسیا جے حضرت نوح نبی نے توحید دی دعوت دیتی, شرک تو منع کیتا, کیا انہاں نال لڑائی کیتی؟ بولو اور بولو تے صحیح آ کیوں کی آندے نے قد جادلتنا فاکثرت جدالنا. اے نو تے ساڑے نال جھگڑا کرنا ہے. پتہ لگا ایتھوں پتہ لگا انہاں دے نزدیک توحید دی آواز کرنا جھگڑا سی, انہاں دے نزدیک توحید دا اعلان کرنا جھگڑا سی, انہاں دے نزدیک شرک تو منع کرنا جھگڑا سی. اج میں اج بھی کئی آندے نے نا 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 جی مٹھیاں مٹھیاں ہی کریا کرو, انہاں نو کچھ نہ آکھیا کرو, اس دے نال جھگڑا پے گا, لڑائی پے گی, اے دے نال فتنہ پے گا, اے دے نال قتل و غارت ہوئے گی. او جے توحید دا اعلان کرن دے نال جھگڑا پیندا تے پے جائے, لڑائی پیندی ہے تے پے جائے, اسے دی پگڑی ڈگدی ہے تے ڈگ جائے, اسے دی وزارت صدارت امارت جاندی ہے تے ٹر جائے. اللہ ذوالجلال دی قسم نے اسی نبیاں کے منن والے یا نبیاں دی سنت عمل کر کے رب دی توحید دا اسا اعلان کرتے ہی رہنا ہے اور شرک دا لک اسا توڑتے ہی رہنا ہے. کہو انشاءاللہ. توحید سنایا جے لڑائی پیندی ہے تے 100 واری پوے, کوئی پرواہ نہیں. توحید سنان دی وجہ تو جے کوئی الزام لگاندا لگائے, ساڈے تے نہیں لگدے نبیاں تے لگدے سن. نبیاں نو گلاں ہوندیاں سن آندے نے قالو یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا. اے نوح تو ساڈے نال جھگڑا کرنا ہے. اللہ دے نبی نے بڑا سمجھایا تے سمجھا کے جدو تھک گیا اللہ دے نبی نے رب دے کولو التجا کر دیتی ہے. اللہ قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا وانی کلما دعوتہم لتغفر لہم جعلوا اصابعہم فی آذانہم واستغشوا ثیابہم واسروا واستکبروا استکبارا. اللہ میں دن بھی بلایا میں رات بھی بلایا تے جدو میں توحیدی دعوت دیتا سن اے اپنے کنا چ انگلیاں رکھ لیندے سن, اے اپنے کن بند کر لیندے سن. تیری آواز سن نہیں سننے, تو توحیدی دعوت دینا. اللہ انہاں نے میری دعوت منن تو انکار کر دیتا. اللہ انہاں نے میری گل سنن تو بھی منہ پھیر لیا. اللہ انہاں نے کنا چ انگلیاں دے لیا, کنا چ روئی دے لئی, اے میری گل سن دے ہی نہیں. اللہ میرے آکھے لگ دے ہی نہیں. اللہ میں تے بڑا سمجھایا 950 سال حضرت نوح نبی انہاں نو سمجھاندے رہے, دن بھی سمجھایا رات بھی سمجھایا, او نہیں سن من دے. اللہ دے نبی پھر سمجھاندے سن, دن ویلے تبلیغ کیتی نہیں منیا, رات نو پھر کر دیتی, رات نو کیتی نہیں منیا, دن نو پھر. ساڈے ورگا حال تے نہیں, اسی کسی نو کہہ دئیے نا بھائی نماز پڑھ او نہ پڑھے, پھر کہہ دئیے پڑھ نہ پڑھے, 4-5 دفعہ کہن دے بعد اسی کہنا ہی چھڑ دینے آ. اللہ دے نبی نوح نے 950 سال ایک کی گل کیتی. او میری قوم
اللہ دی طرف آ جاؤ رب دی عبادت کر لو اے اللہ اے نہیں من دے میں تے بڑا سمجھایا میں تے انہاں نو اے وی آکھیا قل تستغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا استغفروا ربکم انه کان غفارا اور میں کیا میری قوم اللہ کو بخشش منگو رب کو توبہ کرو استغفار کرو یہ نہ ہوئے گا کہ یمددکم یرسل السماء علیکم مدرارا اللہ تواڈے تے رحمت امی پا دے گا ویمددکم باموال وبنین اللہ تانوں مال بھی دے گا اولاد بھی دے گا بے اولادو تے رزق والو پریشان رہن والے ہو اللہ دے نبی نوح نے وظیفہ دسیا رب دا استغفار کرو اللہ کولو توبہ کرو توبہ تسی کرو گے اللہ مال چے فراوانی کر دے گا وبنین اللہ تیاں بھی دے گا اللہ پتر بھی دے گا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا اللہ توانوں باغ بھی دے گا اللہ توانوں چشمے بھی دے گا پھل بھی عطا کرے گا اے میری قوم اگلی گل بڑی کمال ہے مالکم لا ترجون للہ وقارا وقد خلقکم اطوارا الم تروا کیف خلق اللہ سبع سماوات طباقا وجعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا اے میری قوم تسا رب دی قدر ہی نہیں کیتی جویں او دی قدر کرن دا حق سی نا تسی رب دی قدر ہی نہیں کیتی اللہ نے ہر چیز عطا کیتی تے تسی جھوٹیاں گلاں کردے ہو کئی جھوٹیاں گلاں کردے نے آندے بابے وی چولیاں پردے نے ساڈے ڈبے بیڑے تردے نے کیویں قدر بھلائی اللہ دی گھر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او من مرضی دا مالک جے او کلائی سب دا خالق جے او کلائی سب دا رازق جے اے کل خدائی اللہ دی کر صفت سنائی اللہ دی او جویں چاوے اوویں کردا جے جدی چاوے چولی پردا جے تے جنوں چاوے خالی کردا جے اے بادشاہی بولو ذرا بولو اے بادشاہی اللہ دی کر صفت سنائی اللہ دی اے رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں نہیں ساڈا کوئی کمال میاں اے رحمت پائی اللہ دی کر صفت سنائی اللہ دی مالکم لا ترجون للہ وقارا اے میری قوم
رب دے نال شرک نہ کرو. جدو پھر بھی نہ منیا اینیاں گلاں کرن دے بعد پھر بھی نہ منیا نبی نو 950 سال ہو گئے. نبی نو تنگ آ کے رب کو لوگ بد دعا کر دیندے نے اے اللہ میں بڑا سمجھا لے. وقال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. اللہ انہاں نو آپ ہی پوچھ لے انہاں نو غرق کر دے انہاں نو تباہ کر دے. اللہ انہاں چو ایک بھی زندہ نہ چھٹی سارے ہی مار دے. ادو انہاں واسطے بد دعا کیتی تے نال ایک ہور بھی شے منگی رب اغفر لی ولی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات. اللہ مینوں بھی معاف کر دے میرے ماپیاں نو بھی معاف کر دے. او پاوے نبی بھی ہوے باپ ماپے ہی ہوندے نے ماں باپ ہی ہوندے نے. اللہ مینوں بھی معاف کر دے میرے ماپیاں نو بھی معاف کر دے. اللہ مومن مرداں نو بھی معاف کر دے. اللہ مومنہ عورتاں نو بھی معاف کر دے. ولا تزد الظالمین الا تبارا. حضرت نوح علیہ السلام نے بد دعا کر دیتی ہے. ان وقت گزریا ٹائم گزریا اللہ فرما دینے میں اس قوم تے عذاب نازل کرن دا فیصلہ کر لیا. تے اللہ نے اپنے نبی نوح نو ایک حکم کر دیتا اے میرے نبی نوح ان انہاں تے میری پکڑ آ جائے گی انہاں تے میرا عذاب آ جائے گا. تے تو کی کر اے نبی نوح وَأَوْحَىٰ إِلَىٰ نُوحٍ إِنَّهُ لَن يُؤْمِنَ مِن قَوْمِكَ. اے میرے نبی نوح انہاں نے جنہاں نے نہیں منیا انہاں تے میری پکڑ آ کے رہ گی. تے تو انج کر وَسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ. اے نبی نو ایک کشتی بنا لے ایک کشتی تیار کر لے میرے حکم نہ کشتی بنا. میں دساں گا ایتھے پھٹا لانا ہی میں دساں گا ایتھے کل لانا ہی. اللہ دس دے گیا نبی بنا دے گیا. ادو نبی نو کشتی بنا رہے سن تے قوم دے لوگ مذاق کر لگ پے. لو پہلے نبی سی ہن لوہار بن گیا ہن ترخان بن گیا پانی ہے کوئی نہیں تے کشتی بنائی جاندا. اللہ دے نبی نو نے فرمایا میرے نبی انہاں دے مذاق دی پرواہ نہ کر تے کشتی بنا لے. اللہ نے نبی نو نے کشتی بنا لئی. ان کشتی جدوں بن گئی مفسرین نے او دی وضاحت لکھی ہے جڑی اللہ دے نبی نے کشتی بنائی. سب تو پہلا بحری بیڑا سب تو پہلی شپ سب تو پہلی کشتی دنیا تے حضرت نوح نبی نے بنائی. جو کنی وڈی سی مفسرین نے لکھے 300 ہاتھ لمبی کشتی بنائی 50 ہاتھ چوڑی کشتی بنائی تے 25 ہاتھ بلند کشتی بنائی. تے او دے 3 خانے بنائے 3 او دے پورشن بنائے. جڑا اوپر والا حصہ سی نا او دے وچ پرندے سن جڑا تھلے والا حصہ سی او دے وچ جانور سن تے جڑا سب تو تھلے والا حصہ سی انہاں وچ او لوگ سن جڑے نبی نوح تے ایمان لے آئے. تے ایمان لے آئے کنے بندے 950 سال اللہ دے نبی نے واز کیتی تے ایمان لے آن والے 80-85 بندے. کنے صرف 80-85 بندے. واز کنی دیر بولو جی 950 سال واز تے ایمان لے آن والے. مولویاں دی آوازاں چ اثر ہی نہیں رہ گیا جی. تہاڈی آواز اثر کردی نہیں ہو. میں پوچھنا وا کیا نبی نوح دی آواز چ اثر نہیں سی؟ بولو بولو تے صحیح آ
اور تھوڑی جی زبان کھولو نہیں کو پھڑ کے لے چلا. نبی نو دی زبان چ تاثیر نہیں سی, نبی دلوں باز نہیں سی کر دے, پھر کیوں نہ منیا, پھر کیوں نہ ایمان لے آندا؟ دسو. لبرل قسم دے, سیکولر قسم دے جاہل لوگ بیٹھے نے ٹی ویاں تے, کئی لگتے پھردے تھانوں بھی مل جان کے نمونے. لو مولوی دی واچ چ اثر ہی کوئی نہیں, اور نبی نو دی واچ چ اثر ہے سی, تاثیر ہے سی, لیکن قوم دی بدبختی سی جو نہ منیا. قوم دی بدبختی سی. کئیاں نو شے اسی دینے آ, ہاں جی مولوی آپ ہی انج کرتے ہیں. اللہ دے نبی فرما دے نے, اللہ دے نبی تے ایمان لے آن والے 80-85 بندے. نبی نوح نے کشتی بنائی. ایک گل بڑی مشہور ہے, اساں بھی شاید سنی ہوئے جی. نبی نوح نے بنائی کشتی تے قوم دے لوگاں نے انہوں واش روم دے طور تے استعمال کیتا. سنی جے گل. تے پھر انہاں نو پی گئی خارش قوم نوح نو, تے انہاں جو کسے آکھیا او دے نہ نہو. ایک گل کسے مورخ نے نہیں لکھی, ایک گل کسے مفسر نے نہیں لکھی. اللہ دے نبی نے کشتی بنائی تے جناب کشتی بنا لئی. اور اللہ نے انہاں تے عذاب نازل کرن دا فیصلہ کر لیا. اللہ فرما دے نے حتی اذا جاء امرنا وفارت النور. اللہ نے آسمان نو حکم دیتا پانی برسا دے, زمین نو حکم دیتا تو بھی پانی کڈ دے. او تندور جدے چ روٹیاں پکدیاں سن, جدے چوں سیک نکلدا سی, جدے چوں آگ نکلتی سی. اللہ فرما دے میں انہاں وچوں بھی پانی نکلن لگ پیا, اتوں بھی پانی تھلوں بھی پانی. فرمایا میرے نبی نو, اے میرے نبی نو, کل نحمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معه الا قلیل. کہو ذرا پیار نہ سارے. اے میرے نبی نو ہر چیز دا جوڑا جوڑا کشتی دے بٹھا لے. اللہ جی کی فرمایا کتا بٹھا لے, خنزیر بٹھا لے, سور بٹھا لے, باندر بٹھا لے, ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے. تیری کشتی چ کتا بہ سکتا ہے, خنزیر بہ سکتا ہے, پر تیرا مشرک بیٹا نہیں بہ سکتا. کتا بٹھا لے, خنزیر بٹھا لے, شیر تے چیتا بٹھا لے, اے بہ سکتے نے, پر مشرک بہ سکتا. بولو مشرک بہ سکتا. پتہ لگا انہاں تے کتا پلید نہیں جنہ مشرک پلید ہے. کیوں؟ کوئی کتا کسے کتے نو سجدہ کردا؟ بولو کدی ویکھیا جے چھوٹا بڑا کتا ستا ہوئے تے چھوٹا گلٹریا آ کے انہوں سجدے پہ آ جائے؟ ویکھیا کدی؟ کوئی شیر کسے شیر نو سجدہ نہ؟ بولو وہ گل بڑی کوڑی ہون لگی ہے, شاید تسی تا نہیں بول دے. کوئی شیر کسے شیر نو سجدہ, چیتا چیتے نو سجدہ, باندر باندر نو سجدہ. جدوں بھی موت پیندی ہے بندے نو, اے بندہ ہو کے بندے نو سجدے, انسان ہو کے انسان نو سجدے. فرمایا سارے بٹھا لے پر مشرک نہیں بہ سکتا. اللہ سانو شرک دی لعنت تو محفوظ فرما لے. اللہ دے نبی نے کشتی بنا لئی اور نبی نو نے کشتی ٹوڑ دیتی. قال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم. ادھر ویکھی آ جائے قرآن آندا ہے نبی نو نے کشتی ٹوری تے کی پڑھیا؟ بولو
پڑھو ماشاءاللہ پڑھو، کی پڑھیا سارے ذرا صلاح کر کے پڑھیا جے، سجوں کھبوں بے شک پوچھ کے پڑھیا جے۔ اللہ دے نبی کشتی ٹوری تے کی پڑھیا؟ بہاول حق بیڑا میں اپنا پھنس جائے، معین الدین چشتی پار راہ میری بولو لو میں وچ بہنا تے تو تکے لا۔ نبی نوح نے کشتی ٹور کے اللہ دا نام لیا، اج دا مشرک پانی چ بہ کے اوتھے بھی آندا ہے بھاوا لگ بیڑا تک لے، 11ویں والے دا نام تے ڈوبی ہوئی کریو کبی ہو کے بڑھ جائے گی۔ اللہ دے نبی نے اللہ دا نام لیا، اللہ دے نبی ان کشتی چ بہ گئے، 6 مہینے تک پانی برستا رہا، 6 مہینے تک او نبی نو دی کشتی جڑی ہے او جناب اتھوں چکر کٹ دی رہی تے 6 مہینیاں دی خوراک لے کے نال ہی بہ گئے۔ اج نبی نو ویندے نے پے فلانا بھی ڈوبدا پیا، فلانا بھی غرق ہوندا پیا، وہی تجری بہم فی موجن کل جبالی، انج ویندے پہ پانی آندا پیا، لوگ ڈوبدے پہ۔ ایک نظر نبی دی ایسی پئی، اس نظر نے نبی نو ہلا کے رکھ دیتا، اس نظر نے نبی نو جھنجھوڑ کے رکھ دیتا۔ ویندے کی نے وہی تجری بہم فی موجن کل جبالی ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين۔ اج سامنے نظر پئی تے انہاں وچ پتر بھی ڈوبدا پیا، سکا بیٹا بھی غوطے کھاندا پیا تے نبی دی محبت جوش ماریا تے نبی آندے نے یا بنی ارکب معنا، اے میرے پتر آ جا میری کشتی چ بہ جا۔ پتر پاوے نا فرمان بھی ہوے، باپ ہی ہوندا ہے، باپ دی عزت کریا کرو، باپ دی خدمت کریا کرو۔ یا بنی ارکب معنا، اے میرے پتر میرے کشتی چ پہ جا۔ پتر کافرانہ نام میرے تے پتر مشرک ہے، پتر کافر ہے، آندا کالا ساوی الا جبلی یاسمنی من الماء، ابا جی میں پہاڑاں تے چڑھ جاواں گا تے پانیاں تو بچ جاواں گا۔ فرمایا میرے پتر کالا لا سم الیوم من امر اللہ الا من رحم، اج اللہ دے حکم تو عذاب تو کوئی نہیں بچ سکتا، بچے گا وہی جنوں اللہ بچائے گا۔ اے گلاں باتاں ہو رہی ہیں، وحال بینہم الموج فکان من المغرقین، انج پانی دی چھال آئی، ویندیا پتر غرق ہو گیا، پتر غوطے کھان لگ پیا تے نبی آندے نے کالا، تے نبی پھر پکار کے آندے نے، نبی پھر آندے نے اللہ اے تے میرا پتر ہے، اے تے میرا اہل ہے، ان بنی من اہلی، اللہ اے میرا اہل ہے، اینو تے بچا لے، ان وعدک الحق، تو آکھیا سی میں تیرے اہل نو بچا لواں گا۔ فرمایا نبی نو کالا یا نو انہو لیس من اہلک انہو عمل غیر صالح، اے تیرا پتر نہیں، اے تیرا اہل نہیں، اے مشرک ہے تے مشرک ہون دی وجہ تو اینو میں تیرے اہل وچوں کڈ دیتا ہے، تیرے اہل وچوں کر دیتا ہے۔ اپنی بیوی دے بارے بھی سوال نہ کر، اپنے پتر دے بارے بھی سوال نہ کر، کیوں؟ جو لڑ لگیا سو تر گیا، کیا دیو اور کہہ دیو تہاڈی جان چھڑن لگا ہے، جام ہو چلا ہے۔ جو لڑ لگیا سو، اللہ سانو نبی دے لڑ لا دے،
ادھی آخیا جی کسی لگ ہی نہ جائیے. اللہ سانو دنیا دے لڑ چھڑا کے اپنے سچے سچے مرشد دے لڑ لا دے. جو لڑ لگیا سو تر گئیا تے پار سلامت گئیا. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیا. تے جس نے نافرمانی کیتی کم کیتے من مانی او قد پار سلامت گیا غرق ہویا وچ پانی. تے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جاز محمدی. او پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. تے سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناوا. آ جاؤ رل جاؤ قرآن حدیث تے رحمت ٹھنڈیا چھاوا. اللہ دے نبی نو اے پتر غرق ہو گیا, بیوی نہیں منن والی غرق ہو گئی, اللہ نے باقیاں نو بچا لیا. ہن اللہ دے نبی جناب نوح علیہ السلام ہن باہر نکل گئے. جناب وقت گزریا, ٹائم گزریا. اس طوفان دے بعد 120 سال تک اللہ دے نبی زندہ رہے. تے جدوں موت دا ٹائم آیا اپنے پتراں نو سامنے بٹھایا. 4 بیٹے سن نبی دے, ایک او پتر بھی انہاں وچوں سی جڑا پتر غرق ہو گیا. ایک سام سی, ایک حام سی, ایک یغوث سی, ایک دا نام کنعان سی. کئیاں دے وچوں اللہ نے کسے نو پیدا کیتا. تے جڑا دوسرے نمبر دا پتر سی نا او دے وچوں اللہ نے یاجوج ماجوج دی قوم نو پیدا کیتا. تے جناب نوح علیہ السلام دا او پتر جڑا پہلا بیٹا سی او دے وچوں اللہ نے اپنے نبیاں نو پیدا کیتا. اللہ نے نسل انسانی نو چلایا. تے نبی دے پتر 4, نبی دے بیٹے 3 سامنے بیٹھے ہیں. جدوں موت دا ٹائم آیا اپنے پتراں نو آندے نے یا میرے بیٹیو میں تانوں 4 چیزاں دا حکم کرنا وا, 2 چیزاں دا حکم کرنا وا. 2 کم تسی کرنے نے تے 2 نہیں کرنے. ابا جی کرنا کی ہے؟ آندے نے میریو پترو لا الہ الا اللہ نو اپنا فکر بنا لو تے سبحان اللہ و بحمدہ انو اپنا ذکر بنا لو. ابا جی وجہ کی ہے؟ آندے نے اللہ دے نبی نو آندے نے ایک پاسے ایک پلڑے وچ زمیناں ہون آسمان ہون, دوجے پاسے لا الہ الا اللہ ہووے, اے دا وزن زیادہ ہو جائے گا, اے دا وزن زیادہ ہو جائے گا. تے سبحان اللہ و بحمدہ پڑھو گا بلا, سارے پیار نہ پڑھو گا بلا. وہ کچھ پلے بھی پا کے لے جاؤ, کو پڑھیا کرو, کو سنیا کرو. کی پڑھیا کرو؟ سبحان اللہ. ذرا سارے ایمانداری نہ پیار نہ ذرا سارے ہی مل کے پڑھو گا سبحان اللہ و بحمدہ, انو اپنا ذکر بنا لو. ابا جی فائدہ کی ہوئے گا؟ فائدہ سن کے تڑپ جائی تے محبت دا اظہار کری. اللہ دے نبی آندے ہیں روئے زمین تے جنوں بھی رزق ملتا ہے اے دی برکت نال ملتا ہے. کی دی برکت نال؟ سبحان اللہ. ذرا پھر پڑھو ایک باری سبحان اللہ و بحمدہ. رزق والوں پریشان ہے نا, کاروبار والے پریشان ہیں, اینو 100 دی تعداد چے پڑھ, 1000 دی تعداد چے پڑھ سبحان اللہ و بحمدہ. تے پترو 2 کم نہ کریا جے, رب دے نال شرک بھی نہ کریا جے تے تکبر بھی نہ کریا جے. شرک بھی بڑا وڈا گناہ ہے تے تکبر بھی بڑا وڈا گناہ ہے. آخری گل تے میرا سلام آقا فرما دیں جدے شلوار چادر ٹخنیاں تو تھلے وے اے تکبر دی علامت ہے. جڑا اپنی شلوار چادر ٹخنیاں تو تھلے رکھ دے اے کی ہے؟
تکبر تے تکبر صرف رب نو پھبدا ہے، وڈیائی صرف رب دی ہے اور کسے دی وڈیائی۔ آقا فرماندے نے ایک بندہ بنی اسرائیل دا ایک بندہ اپنی چادر تھلے لے کے ٹخنیاں تو تھلے جا رہی سی، شلوار چادر وہ جا رہا سی، اللہ نو پسند نہ آیا، رب نے انہوں زمین چے تنسا دیتا تے قیامت تک وہ زمین دے وچ تنسدا ہی جائے گا۔ اے معمولی گل نہیں، فیشن بن چکے ہے، وڈیاں وڈیاں شلواراں سوا کے تے ٹخنیاں تو تھلے، اے تکبر ہے۔ اللہ دے نبی آندے نے شرک بھی نہیں کرنا تے تکبر بھی کرنا۔ او نبی نو دنیا تے آئے اپنا وقت گزار کے چلے گیا تے جڑے سانو انہاں وچوں انہاں دی سیرت چوں سبق ملے، اسباق ملے، اللہ انہاں تے رحمت نازل فرمائے تے سانو انہاں اسباق تے عمل کر کے اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔